السلام علیکم دوستو، کی حال چال آ جی؟ امید آ تسیں سارے خیر خیریت نال ہووو گے۔ تے اج تہانوں اک عجیب کم دکھاؤندے آں، امید آ کہ تسیں پہلے نہیں دیکھیا ہونا۔ تے آ جاؤ، چلدے آں اج دی ویڈیو دی طرف۔ آہ دیکھ لو جی، بندہ منی جاندا جی بھیڈ۔ بھائی، کی ناں اپنا؟ محمد اقبال۔ اقبال بھائی، ایہہ کنی دیر چ اک بھیڈ منی جاندی آ؟ منی جاندی جی تے 15 کو منٹاں چ۔ بڑی یار فاسٹ آ۔ میں تاں کہندا سی گھنٹہ لا دیندا ہوئے گا۔ نہیں، نہیں، 15 منٹ، 20 منٹ۔ تے ایہدی مزدوری وغیرہ کی چلدی آ؟ مزدوری جی اک پنڈ پٹھیاں دی۔ نہیں، مطلب چلو ایتھے تسیں پٹھے ساڈے کول لے لینے آ، تے ایہہ توں علاوہ ویسے مطلب جیہڑے ایہناں جنہاں لوکاں نے رکھیاں؟ نہیں جی، اوہناں دا آپاں نہیں پتا۔ اوہ کی لیندے نیں۔ اُن تاں وکدی نہیں، پاکستان دے حالات ایویں دے نیں۔ اچھا، اُن تاں گلیاں چ ای پھردی آ جی، اوہنوں کوئی نہیں وکدی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تے ایہہ باقی آ بھائی تے پٹھیاں دی پنڈ تے آیا کھڑا وا۔ تے یا ٹکر، تے ایہہ ٹکر وی چلو ایہہ وی بڑے۔ ٹکر اسیں آودے گھروں کھا تے آندے۔ اچھا، اچھا۔ اک بھیڈ دی اک پنڈ۔ اچھا، اک بھیڈ دی اک پنڈ لگنی پٹھیاں دی، استاد جی، ویکھ لو جی۔ ہاں، اُن وکدی کوئی۔ تے اُن ایتھے گلی چ پھرنی آ جی، مڑ کے دا مہینہ ایہدا ہواواں چلنیاں تے ایتھے رلدی پھرنی آ، کدے اودھر نوں، کدے اودھر نوں۔ وال ٹکراں دے وچ ای جانے نیں۔ صحیح، صحیح۔ تے ایہہ مُندے کیہڑی وجہ توں ایہناں نوں، ہن ایہناں نوں؟ ایہناں نوں جی گرمی محسوس ہوندی جی، تاں کہ مُننے آ۔ اچھا، اچھا۔ تے آہ اک واری قینچی تکھی کر کے تے کنیاں بھیڈاں مُن لیندے آ؟ بس جی مُنیاں ای جاندیاں کوئی تن چار۔ صحیح، تے فیر دوبارہ فیر تکھی کرنی پیندی اے؟ ہاں جی، دوبارہ فیر تکھی کرنی پیندی۔ صحیح، صحیح۔ ایہہ کنی دیر دا تہاڈا تجربہ؟ ایہہ جی بچپن توں ای اے۔ اچھا۔ جو ہوش سنبھالی تے ایسے کم جوگے ای آپاں۔ آہ دیکھ لو جی، کنا ماسٹر آ، نالے آسے پاسے ویکھیا تے نالے کم لائی کھڑا بھیڈ نوں، ویکھ لو۔ تے ایہہ منٹ لاؤندا ای مُن کے، کہندا 15 منٹاں چ مُن دینا۔ آہ مُنن والے تاں جی 5 منٹاں چ ای مُن دیندے نیں، اسیں 15 منٹ لانے آں۔ ایہہ ڈیزائن ڈزون نہیں بناؤنے ہوندے آ؟ نہیں، ڈیزائن اُتے ہن ایہہ کیہڑا اٹھ اے جیہدے اُتے آپاں۔ نہیں، اوہ تینوں مطلب اُٹھاں والے ڈیزائن ہوندے ہون۔ اوہ اُٹھاں والے لاندے اسیں۔ اچھا، اچھا۔ تے جے کسے نے بھیڈ مناؤنی ہووے، تیرا رابطہ نمبر کوئی ہیگا؟ نہیں، میں رابطہ رُوبطہ نہیں کدے کسے نال کیتا۔ اچھا، ایہہ تاں آودیاں بھیڈاں تاں مُنی جانا۔ اچھا، اچھا۔ صحیح ہو گیا۔ دوستو، آہ دیکھ لو جی، بھیڈ بڑے سکون نال پئی، اوہنوں مزہ آ رہیا، ہوا لگنی شروع ہو گئی اوہدے جسم نوں۔ تے اوہ وی ہن سکون کر رہی، کیونکہ اینی اینی تے جت چڑھی سی۔ آہ دیکھ لو، آہ ڈھگ لگے پئے، ہلے اک ای ایہناں نے پہلے مُنی آ، تاں دوسری شروع میرا خیال کیتی کھڑے آ۔ آہ جیہڑی آ ایڈی وڈی سی پہلے، تاں ایڈی کڈھی پئی آ، دیکھ لو، آہ ایدھر کھڑی آ۔ ایہہ کھل لاہن توں بعد۔ امید اے تہانوں ساڈی اج دی ویڈیو پسند آئی ہوئے گی۔ ساڈے چینل نوں سبسکرائب کریو تے ویڈیو نوں لائک کریو۔ اللہ حافظ۔ ایہہ کٹاریاں بھیڈاں جی، ایداں نسلاں ایتھے کوئی نہیں ہیگیاں فورٹ عباس دے ایریے چ، ایتھے کتے وی۔ تے ایہہ بنوں والی سائیڈ دیاں بھیڈاں وے، ماشاءاللہ دو دو جوڑ دیندیاں بچے وی۔ تے ایہناں دا ماشاءاللہ دو سی تے دو توں ماشاءاللہ ویکھ لو کنا ماشاءاللہ وادھا وا، برکت وی بڑی ایس کم چ۔ تے جے ایہہ فار سیل وی اگر کسے بندے نوں چاہیدیاں ہون تے رابطہ نمبر تہانوں میں دس دینا وا، 0345 8732300۔ حاجی اقبال ظفر ایہناں دا نام اے، رابطہ کر لیو۔ ایس دے نال ای چاہندے اسیں اجازت، اللہ حافظ، دعاواں یاد رکھیو۔